السلام علیکم، ست سری اکال، کی حال چال اے دوستو، مترو، سجنو؟ ہور سناؤ، ٹھیک ہو؟ امید کردے آں کہ اللہ دی مہربانی نال تسی بالکل ٹھیک ٹھاک ہووو گے۔ تے میں اج اس حوالے نال تے گل ای کراں گا کہ جیہڑا اسی ایہہ لہجہ جیہڑا اے بولدے پئے آں، ایہہ کیہڑے پاسے باہلا چنگا بولیا جاندا اے یا کیہڑے پاسے تھوڑے بہت زیادہ فرق نال بولیا جاندا اے۔ کیونکہ ساڈے بہت سارے سجن متر انج دے وی ہین کہ جنہاں نوں اعتراض ہو جاندا اے، اوہ آہندے نیں کہ اسی اس لہجے نوں کسے ہور طریقے نال بولنے آں۔ تے میں اسے وجہ توں میں نہیں آہندا کہ جھنگ وچ بولیا جاندا اے یا خوشاب والی سائیڈ تے یا پنڈی بھٹیاں والی سائیڈ تے، چنیوٹ والی سائیڈ تے، منڈی بہاؤالدین والی سائیڈ تے، خانیوال والی سائیڈ تے یا فیصل آباد نوں جیہڑا کوئی تھوڑا بہت علاقہ ٹچ کردا اے، اس پاسے بولیا جاندا اے۔ لیکن اصلی گل جیہڑی کرن والی اے، اوہ ایہہ اے کہ اسی جیہڑی اپنی آؤن والی نسل اے، جیہڑی پیڑھی اے ساڈی، اوہنوں اسی ایہہ چیز جیہڑی اے ڈیلیور کردے پئے آں، اگانہہ ونڈدے پئے آں، دیندے پئے آں یا کوئی نہیں دیندے پئے۔ اسی ایتھے شہراں دے وچ جیہڑے لوک رہندے آں، اسی ایتھے اپنے بچیاں نوں سکولاں یا کالجاں وچ پڑھینے آں تے اوہ بچے جیہڑے نیں اوہ اردو بولدے نیں، انگریزی بولدے نیں، لیکن اوہ اپنی پنجابی بولن لگیاں اوہناں نوں بڑی شرم آؤندی اے۔ تے اصل گل ایہہ اے کہ اوہناں نوں جیہڑا جھکھ اے، ایہہ لہنا کہ ایہہ ماں پیو دا کم اے کہ اوہ اس جھکے نوں لاہوے۔ تے اوہ کس طرح ہو سکدا اے؟ اپنے جیہڑے تہاڈے نکے بچے نیں، جنہاں نوں اسی جاتک آہنے آں، نکے جاتک نیں، اوہناں نوں اپنی ماں بولی دے وچ اوہناں نوں کہانیاں سناؤ، اوہناں نوں واقعات سناؤ، اوہناں نوں ہسٹری سناؤ، جیہڑی تاریخ اے ساڈی، اوہ سناؤ، تاں کر کے اوہناں نوں ایہہ چیزاں آؤنیاں نیں۔ پہلا پہل کی ہوندا آیا کہ جیہڑے نوجوان، جیہڑے ساڈے ینگسٹرز ہوندے آئے، اوہناں ہیر رانجھا جیہڑی پنجابی یاد کیتی ہوئی ہوندی آئی، اوہ جیسے وی شام ہونی، چھوہراں چھاہراں کٹھیاں ہو جانا تے آپس وچ اوہناں بہہ کے تے اوتھے ہیر رانجھا پڑھنی، حضرت میاں محمد بخش صاحب دا کلام پڑھنا۔ تے اسے طرح جیہڑے جتنیاں وی فوک سٹوریاں نیں ساڈیاں یا جیہڑیاں ساڈی رہتل دے حوالے نال جیہڑیاں کہانیاں نیں، اوہ اوتھے سنیندے ہوندے آئے۔ لیکن ہن کی ہو گیا اے، ٹیکنالوجی ودھ گئی اے، کمپیوٹر دا زمانہ آ گیا، کمپیوٹر نوں وی چھڈ کے ہن موبائلاں تے گل آ گئی اے۔ موبائلاں دے وچ ہر شے تہانوں ایتھے لبھ جاندی اے۔ تے ہن ایہہ اے کہ اپنے بچیاں تے جتھے تیکر نظر رکھن دی لوڑ اے کہ اوہ موبائل دے وچ کی کردے پئے نیں، کی ویہندے پئے نیں، نال نال اوہناں نوں اپنی رہتل دے بارے دسن دی وی بڑی لوڑ اے۔ تے اپنا جیہڑا خاص طور تے کسے نہ کسے طریقہ جیہڑے بہت سارے پنجابی نیں کٹھے ہو کے تے اک پنجابی بولدے وی ہن۔ ایہہ وی نہیں کہ پنجابی بالکل مک گئی اے، اللہ نہ کرے، مک نہیں سکدی۔ لیکن ہن اک رولا ایہہ وی اے کہ پنجابی دے جیویں مختلف لہجے نیں، جیہدے وچ کجھ ذیلی ہوندے نیں تے کجھ مین لہجے نیں، اوہناں وچ بہت ساریاں جگہاں تے جیہڑے تہاڈے لہجے نیں، اوہ وی ہن ہولی ہولی مکدے جاندے نیں۔ تے جیویں ہن ایہہ لہجہ، ایہنوں بہت سارے لوک جیہڑے نیں، اوہ ناں وی شاید اوہناں نوں لگدا اے کہ پتہ نہیں سانوں کوئی آکھے تے پتہ نہیں گال پئے کڈھدے نیں۔ تے لیکن ایہہ اے کہ ہسٹری ضرور پڑھو اپنی ماں بولی دے بارے، اپنی رہتل دے بارے۔ تے مڑ ایہہ اے کہ اپنے جیہڑے بچے نیں، جیہڑے جاتک نیں، اوہناں نوں کہانیاں سناؤ۔ اوہناں دے بچپن دیاں جیہڑیاں اوہناں نوں سنائیاں ہوئیاں کہانیاں ہونیاں نیں، اوہ اوہناں نوں ہمیشہ یاد وی رہنیاں نیں۔ اسے بہانے اوہناں نوں اپنی ماں بولی دے بارے وی پتہ لگدا رہسی۔ چلو ہاں جی، اج اونج ای یاد آئی اے، کہانیاں دی گل کیتی تے اک چھوٹی جیہی میں تہانوں ایویں ای سنا دینا، جیہڑے اسی کدی کدی ماں پیو کولوں سندے ہوندے آئے۔ خاص طور تے جیسے رات the time ہونا تے ماں پیو دے آلے دوالے ہو جانا تے سونا اوہدے کول ای جیہڑا راتی کہانی سنیندا آیا۔ تے فیر اچھا، کہانی سنان لگیاں ایہہ وی اک بڑی گل ہوندی آئی کہ اچھا، اک ہور چیز اے کہ اسی لفظ کہانی اپنے اوہ لام تے نہیں بولدے، اوتھے ای آہندے آ جی کہ اسی گل سنینی اے۔ کیہدی گل سنینی آ؟ بھئی کوئی بادشاہ دی گل سنینی اے یا کوئی شہزادی دی گل سنینی، شہزادے دی گل سنینی اے۔ انج ای اک مینوں گل یاد آندی پئی اے، اوہ ہائی چوہی تے، نہیں، ہاں، چوہی دی تے بلی دی۔ اک چوہی ہوندی اے، اوہ کدھرے چکڑ چ ڈگ پوندی اے تے اوہ فیر اوتھوں نس نہیں سکدی تے اوہ اک بلے دے ہتھیں لگ جاندی اے۔ اوہ بلا اوہنوں کھان لگدا اے تے اوہ آہندا، مینوں اک، اگر کھا تے توں لینا ای اے، اک میری آخری خواہش اے، اوہ جے پوری کر چھڈیں تے۔ اوہ بلے آکھیا کہ چلو یار، کھانا تے تینوں ہے ای، تے چل تیری آخری خواہش وی پوری کر لینے آں۔ اوس آکھیا، مینوں دھو کے کھا۔ بلے آکھیا، گل ای کوئی نہیں۔ اوسے ٹائم گیا، اوہنوں دھوتا چنگی طرح۔ اوس آکھیا، یار، اک ہور گل اے۔ جیہڑا چوہی آہی، اوس آکھیا، اک ہور گل اے، خشک کر کے کھا، دھپ تے رکھ۔ اوس آکھیا، گل ای کوئی نہیں، دھپ تے رکھنے آں۔ دھپ تے رکھ لیا۔ تے مڑ نال ای اوس آکھیا کہ چلو کھانا تے توں ہے ای، اک اخیرلی نکی جیہی اک میری ہور من لے، جتھے اتنیاں منیاں نہیں۔ چوہی اوہناں آکھیا۔ بلے آکھیا، چلو اوہ وی من لینے آں۔ تے اوس آکھیا، انج کر کہ مینوں اک کھڈ اے، کھڈ دے اتے مینوں رکھ کے تے مڑ کھا۔ اوس آکھیا، چلو ایہہ وی کر لینے آں۔ اوہ جیویں اوس کھڈ دے اتے اوہنوں رکھیا تے کھان نوں تھوڑا جیہا اگیرے ہویا، اوہ تے بھج کے کھڈ نوں اگانہہ وڑ گیا۔ تے ایہہ مینوں اک نکی جیہی گل یاد آؤندی پئی آہی۔ تے گل کرن دا مقصد ایہہ وی آ کہ کوئی ایہدے وچ وی کوئی نہ کوئی لہجے دی کوئی گل بات کوئی ادھے ادھے دی ہو سکدا کوئی ساڈے کجھ بیلیاں سنگیاں دے پلے پئی ہووے۔ تے چلو، اس توں پہلے کہ جیہڑا کلپ اے اوہ زیادہ لما ہو جاوے، نال ای ایہہ ہے کہ اگلے کلپ کسے ہور دے وچ ہور گل بات کراں گے۔ اللہ سوہنے دے حوالے۔